نعرہ رسالت، نعرہ حیدری، خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی، نعرہ سلطانیہ، حق باہو سچ باہو، حق باہو سچ، حق باہو سچ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا منكم أن يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ اچ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد پروردگار نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دین اے ایماندارو اگر تواڈے وچوں کوئی دین تو مرتد ہو جائے ارتداد کر جائے فرمایا پھر میرا ایک ازل تو قانون چلا آ رہا ہے فسوف یاتی اللہ بقوم فرمایا پھر میں ایک قوم علیحدہ پیدا کرنا یا اللہ اس قوم دی نشانی کی ہے فرمایا یحبہم و یحبونہ او میرے نال پیار کر دینے میں انہاں نال پیار کر دینے فرمایا اگر کوئی تواڈے وچوں ارتداد کر جائے مرتد ہو جائے گمراہی دے پٹڑے تے چلا جائے فرمایا پھر میں وَلِكُلِّ قَوْمٍ ہاد فرمایا ہر قوم دے وچ میں کوئی نہ کوئی ہادی رکھیا ہے ہدایت دین والا رکھیا ہے فرمایا چانن دی ادو لوڑ پیندی ہے جدوں بالکل اندھیرا ہو جائے تو فرمایا میں پھر انہاں لوگاں نوں دنیا دے اُتے بھیجنا یا اللہ انہاں دی نشانی کوٹھے کلے
مال زر، اللہ فرمایا نہیں، یہ نشانی میرے محبوبہ دی نہیں، جڑے میرے بندے ہونگے انہاں دی نشانی ہے یحبہم ویحبونہ، وہ فرمایا وہ میرے نال پیار کرنگے، میں انہاں نال پیار کرنگے۔ میں آج اس پیار والی صف دے وچوں آفتاب ولایت، مہتاب قادریت، حضرت پیر عبد الرحمن صاحب پیڑی شریف والے، آپ دا ذکر خیر کیتا جائے گا جڑا کہ حضور قبلہ عالم تاجدار نوشو پاک، تاجدار رنمل شریف اور تاجدار سان پال شریف، حضرت حافظ حاجی محمد نوشا گنج بخش رحمت اللہ علیہ دے خلیفہ اکبر سمجھ لو اور اولین خلفاء دے وچوں اے حضرت پیر عبد الرحمن قادری نشاہی پیڑی شریف والے، جنہوں کے اج تے نام ہی پیڑی رحمان پاک بولیا جاندہ ہے کہ انہاں دا نام ہی آپ دے نام دے اتے آ گیا۔ اے او حضرت پاک عبد الرحمن نے کہ حضرت نوشو گنج بخش رحمت اللہ علیہ سفر کردیاں گیگے والی ایک پیڑی شارمان دے قریب پنڈے گیگے، آپ اتھے تشریف لے آئے تے حضرت پیر عبد الرحمن دی اماں مائی سلطان بیگم اور آپ دا والد صالح محمد المعروف میاں سالی، اے دوویں نوشو پاک نو ملن گئے۔ سنیے ذرا گل، دوویں نوشو پاک نو ملن واسطے گئے حضرت پیر عبد الرحمن پیڑی شریف والیاں دی اماں مائی سلطان بیگم۔ لطائف قدسیہ نے دسیا کہ اے او مائی ہے کہ اپنے دور دے وچ انہوں پورا علاقہ زہدہ کر کے پکار دے سن، اس انداز نال آپ آبدہ زہدہ سن، اللہ اللہ کرنے والیاں سن۔ اور اے روز ازل تو بات آ رہی ہے جدو مائیاں دے وجود مسلح تے منہ اللہ، بولو جدو مائیاں دے وجود وچ مسلح تے منہ اللہ تے قدم مسلح تے ہندے سننا تے سر تے تادرے چادرے تے تہیر دا سایہ ہندہ سینا، ادو ہی عبد الرحمن جی ہستیاں پیدا ہوئیاں نے، ادو ہی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جیاں ہستیاں پیدا ہوئیاں نے۔ معلوم ہو گیا کہ ماں دا بڑا وڈا کردار ولایت دے میدان اندر۔ حضرت تاجدار نوشو حاجی محمد گنج بخش رحمت اللہ علیہ آپ نو گیگے ملن واسطے مائی صاحبہ بھی گئیاں، با پردہ آپ دے والد گرامی صالح محمد المعروف میاں سالی وہ بھی ملن واسطے گئے تے سارے لوکاں نو نوشو پاک بیٹھ کے مل دے رہے۔ جدو اے مائی صاحبہ آئے نا، نوشو پاک نے چار پائی چھڑی اٹھ کے کھڑے ہو گئے، دعا ہتھاں نال پیار دیتا۔ کسے پوچھیا حضور حد ہو گئی انی دنیا آئی ہے ملن، تسی کسے واسطے اٹھے کیوں ہو؟ نہیں اٹھے، تسی دی اس مائی واسطے کیوں اٹھے ہو؟ فرمایا سجنوں اس مائی دے شکم وچ کامل ولی ہے جدا اٹھ کے حیا کرنا۔ آپ نے فرمایا اس مائی دا میں حیا اس واسطے نہیں کیتا کہ مائی ہے یا سلطان بیگم ہے یا عابد ہے یا زہدہ ہے، فرمایا دے شکم دے اندر ایک لال ہے جڑا کامل ولی ہے، یہ دے شکم دے اندر اجے عبد الرحمن دنیا تے آیا بھی نہیں تے حضرت تاجدار نوشو گنج بخش رحمت اللہ علیہ نے ادو ہی ویکھ لیا، ماں دے شکم وچی ویکھ لیا۔ اور جے یقین جانو تو میں تھوڑی جی ملا کے گل کر دینا، جدو حضرت مریم پیدا ہوئی نا، ہنہ ماں سی تے کہندے نے جدو پیدا ہوئی تو میں دعا کیتی سی تے ویکھ کے ہیں جے دیوار دے اتے چڑی بیٹھی ہے، وہ اپنے بچے نو جناب چونچ دے وچ چوگا پی دیندی ہے تے آپ حضرت ہنہ ویکھ کے مریم دی ماں کہندی ہے ربا میں چڑی جوگی بھی نہیں، میں جانور جوگی بھی نہیں، تے پھر ارادہ یہ کر لیا اگر تو پتر دیویں یا تی دیویں میں تیرے کردہ مجاور بنا دیاں گی۔ تے جڑے ویلے مریم ہوئی نا تی
تے پھر خیال آ گیا پتر ہوندا تے گھرے چھڈ آوندی. اللہ نے فرمایا انی نظر تو لاکا ما فی بطنی محررن فتقبل منی. بی بی تو کہڑے دھیانے لگ گئی ہیں, اسی تے تیری نظر تیرے شکم وچ قبول کر لئیے, ہن تے تینوں چھڈنا ہی پینا. اس نظر نو اساں تے قبول کر لیا تیرے بطن وچ ہی, اینوں تساں چھڈنا ہی پینا ہے. یا اللہ پھر فرمایا میرے گھر چ چھڈ دے سی, میرے گھر دا اینوں مجاور بنا تے سی. مولا پھر فرمایا اسی یہ دے جو نبی عطا کریں گے جنہوں عیسیٰ علیہ السلام کہیں گے, اسی یہ دے وچوں ہی نبی عطا کریں گے جنہوں عیسیٰ علیہ السلام کہیں گے. تو حضرت تاجدار حاجی محمد نوشہ گنج بخش رحمت اللہ علیہ نے, آپ نے دنیا تے پیدا ہون تو پہلے آپ نے دس دیتا کہ اس مائی دا میں احترام اس واسطے کیتا ہے, اگر میں فرشت کھولا نا فرشت تے فرشت بڑی طویل ہے انہاں لوگاں دی. دنیا تو آن تو پہلے جنہاں دیاں گوائیاں اور جنہاں دیاں نشاندہیاں دتیاں گئیاں وہ فرشتہ اولیاء اللہ دی بڑی لمبی ہے. لیکن آج صرف ایک عاشق دا ذکر کرنا ہے, صرف آفتاب قادریہ اور نشاہی قادری سلسلے دی عظیم ہستی آفتاب قادریت. آپ دے ابے دا نا صالح محمد ہے تے المعروف میاں سالی کر کے بول دے سن, اور آپ دی والدہ دا نا بیگم سلطان بی بی ہے. آپ دا تعلق خاندانی لحاظ نال حضرت بہاول حق ملتانی رحمت اللہ علیہ دے نال ہے, او قریشی نسل نے اسدی نے. حضرت پاک رحمان دے والد گرامی آپ اس دور دے اندر بھی فرماندے نے کہ میں رزق حلال دی خاطر لوکاں دے کپڑے دھوندا ساں. کوئی ہوئے چیمہ, کوئی ہوئے چٹھا, کوئی ہوئے وڑیچ, کوئی ہوئے گرایا, کوئی ہوئے ہنجرا, تے جی وہ کام مستریاں دا کردہ تے لوکاں نے انہوں بولو استاد جی آکھنا ہے. ایک کسی نو نہیں پتا کہ چٹھا ہے, ایک کسی نو نہیں پتا کہ وڑیچ ہے, جس کا کاج اسی کو ساجے. یعنی پنجابی دا ایک محاورہ ہے کہ جس کا کاج اسی کو ساجے. تے آپ چونکہ کپڑے دھوندے سن, پھر ثابت ہو گیا کہ آپ تو بھی مرد سن. برادری جڑی بھی مرضی ہوئے تے کم دے لحاظ نال پھر جناب انہوں کہندے نے اے جی تو بھی ہے, اے فلاں برادری نال تعلق ہے. لیکن جتھے رسول اللہ دا فرمان ہے نا, اتھے آپ نے فرمایا میرے عشق وچ برادری بھی کوئی نہیں تے خدا دی مخلوق وچ برادری بھی کوئی نہیں. فرمایا خدا دی ذات دے اندر برادری بھی کوئی نہیں, اور مصطفیٰ علیہ السلام دی نبوت دی نظر اندر برادری بھی کوئی نہیں. فرمایا حبش چوٹ کے آجے تو میں حبشیاں دا سلطان بنا دینا, اگر فارس بھی چوٹ کے آجے تو میں فارسیاں دا سلطان بنا دینا. بلکہ میں فارس والے نو بھی کہنا کہ سلیمان منا اہل البیت. فرمایا سلیمان ویکھو تو میری اہل بیت وچوں میں. ثابت ہو گیا کہ عشق کامل ہوئے, عشق کامل ہوئے, محبت کامل ہوئے, تو پھر برادری دا تعلق. جڑا بندہ اس گل وچ پھس جاندا نا کہ میں فلانا آدمی ہے, میں فلانا ہونے, میں پیر عبد الرحمن صاحب رحمت اللہ علیہ پیڑی شریف والے دی سیرت چرچ کرنا. آپ 995 ہجری اپنی ماں دی چولی چاہ گئے تے پیدا بھی پیڑی شریف ہی ہوئے ہیں. اے پیڑی حافظ آباد دے مضافات اچھے آپ پیدا ہوئے نا, تے آپ دی بچپن ویچی نا مجذوبانہ جی طبیعت سی. مجذوبانہ, مجذوب اپنے آپ وچ جذب نو کہندے نے, جڑا اپنے آپ وچ جذب روے انہوں کہندے نے مجذوب. یعنی اپنی مستی وچ رہنا, جنہوں قرآن نے کہا وَذْكُرْ رَبَّكَ اِذَا نَسِيت,
فرمایا جب تسی اپنے پروردگار نو یاد کرو بھول جاؤ اپنے ہاں فرمایا وَاذْكُرْ رَبَّكَ اِذَا نَسِيتَ فرمایا جدو اپنے پروردگار نو تسی یاد کرو پھر بھول جاؤ اپنے آپ نو صرف ذات ہی رہ جائے تو انہوں کوئی سمجھ نہ روے آپ دی چونکہ مجذوب آنا طبیعت سی 5 سال دی عمر ہوئی نا کنی اے سارے 5 یا 6 سالے چی ہوندے جے 5 سال دی جدو عمر ہوئی باپ لے گئے مدرسے دی اندر میرے پیرے باؤ نے فرمایا علم و باج جو کرے فقیری تے کافر مرے دیوانہ سیوریاں کرے عبادت روے اللہ کنو بیغالا غفلت کنو نہ کھل سن پر دے آئے دل جاہل بت خالا میں قربان تینا تو میرا کامل باہو جنہ مل گیا یار یگانا تاجدار نوشو رحمت اللہ علیہ دے رشتہ دار